السلام علیکم سجنو تے بیلیو۔ اٹھ شاہ حسینا، ویکھ لے اسیں بدلی بیٹھے بھیس۔ اٹھ شاہ حسینا، ویکھ لے اسیں بدلی بیٹھے بھیس، ساڈی جند نمانی کوکدی، اسیں رل گئے وچ پردیس۔ پردیسیاں دے دکھ جیہڑے نیں بڑے وکھرے نیں۔ ماں پیو توں دور، بھیناں بھراواں توں دور، بیوی توں دور، بچیاں توں دور، اپنے یاراں بیلیاں تے سجناں توں دور۔ اسیں ایتھے ایہہ سمجھ رہے ہوندے آں کہ اوہ بڑی عیاشی دی زندگی گزار رہے نیں، لیکن جو سوچ اوہ پردیسیاں تے اوتھے پردیس وچ گزر رہی ہوندی اے، اوہناں دا کوئی دوست اپنی زندگی توں ٹر جاندا اے، اوہ نہیں پہنچ سکدے۔ اوہناں دا کوئی اپنا کوئی پیارا ٹر جاندا اے، نہیں پہنچ سکدے۔ کئی تے ایسے وی مجبور نیں وچارے، جنہاں نوں نیشنلٹی نہیں ملی ہوندی یا جنہاں دے کول زیادہ سفر نہیں ہوندا، کیونکہ اوہناں نے ہر مہینے اپنا خرچہ وی کرنا اے تے اپنے پچھے وی گھر پیسے بھیجنے نیں، کہ جیہڑے اپنے بہت ہی قریبی بھین بھائیاں دے وی فوتگی تے نہیں آ سکدے۔ تے ایہہ دکھ جیہڑے نیں، جدوں بندہ کوئی پردیس دے وچ لاچار ہوندا اے، اوتھے جدوں بیمار ہوندا اے تے اوہنے بیماری دے وچ وی اپنا خیال آپ رکھنا اے۔ اوہنے پیسے کمان لئی اپنی زندگی جیہڑی اے اوہ قربان کر دتی ہوندی اے اپنی فیملی تے۔ اوہ زندگی دا اوہ ٹائم، جیہڑا ٹائم اوہنوں ماں باپ دی خدمت دے وچ گزارنا چاہیدا سی، اوہ ٹائم we اوہ پیسے کمان دے وچ گزار دیندا اے۔ زندگی دا اوہ ٹائم جدوں اوہدے بچے تھوڑے جیہے بڑے ہوندے نیں، جدوں اک باپ دی ضرورت ہوندی اے تربیت واسطے، اوہ ٹائم we اوہ اپنا باہر کڈھ دیندا اے۔ تے اسیں دل تے پتھر رکھ کے پتہ نہیں اوہناں دی جدائی کیویں برداشت کردے آں۔ جدوں وی ساڈے اوہ دوست، بھین بھائی یا جیہڑے ساڈے عزیز جیہڑے باہر نیں، جدوں آن پاکستان تے کوشش کریا کرو، اوہناں دی کسے وی گل تے اوہناں دی دل آزاری نہ کریا کرو، اوہناں دا خیال رکھیا کرو۔ چند دن دے مہمان نیں، اوہناں دا فیر پورا اوہ جیہڑا عرصہ ہوندا اے، اوہ ایہناں یاداں دے سہارے گزر جاندا اے۔ اس لئی جدوں اوہ آن، اوہناں نوں چنگیاں یاداں دے کے ٹوریا کرو، اوہناں دا خیال رکھیا کرو، اوہناں نوں کدی وی اوہ کمی نہ محسوس ہون دیو کہ جیہڑی اوتھے رہ کے کردے نیں، تاکہ اوہ جدوں دوبارہ آن تک جیہڑا ٹائم اوتھے اوہناں نے گزارنا اے، اوہ اوہناں یاداں نوں یاد کر کے گزارن۔ کدی وی کوشش کرو، ایہہ میری جیہڑی فیملیاں دے لوک اوتھے باہر موجود نیں، چھوٹے چھوٹے مسئلے مسائل گھراں دے وچ ہو جاندے نیں، چھوٹی موٹی رنجش ہو جاندی اے، تے فون تے نہ ٹینشن دیا کرو۔ اگلا بندہ پتہ نہیں کیہڑی حالت دے وچ اوتھے کم کر رہیا اے، کیہڑی مجبوری دے تحت کر رہیا اے، کی اوہدے تے وچارے تے گزر رہی ہوندی اے۔ تے تسیں جدوں اوہنوں پرابلم گھر دیاں دسنا شروع کردے، بیوی دسدی اے، بھین دسدی اے یا ماں دسدی اے یا بھائی دسدا اے یا والد دسدا اے، ٹھیک اے جی، تے یا کوئی یار بیلی دسدا اے، تے اوہ بڑا مشکل ہوندا اے اوہدے واسطے اس چیز نوں اوتھے، کیونکہ اوہ آ تاں سکدا نہیں۔ اوہ فیر کی کردا اے؟ اوہ ٹینشن لینا شروع کر دیندا اے، یا اوہ اوتھے اپنے کم دے دوران جیہڑا اے تھوڑا بہت سائیڈ تے ہو کے اس مسئلے نوں سلجھان دی کوشش کردا اے، فون کر کر کے یا کسے طریقے وی اپنا اوہ اثر رسوخ استعمال کردا اے۔ تے کوشش ایہہ کریا کرو، اوہناں نوں اچھیاں یاداں دیا کرو، اوہناں دا خیال رکھیا کرو، اوہناں نوں پازیٹو انرجی ایتھوں بھیجیا کرو۔ السلام علیکم۔